राम शमाए भज में केतायत पेला दूसलाम जी सोहानी गारी चमका दे बागा चांद जी सो اپنی حبیب دست کے اس
ماہ مقدس دے تو پھیل یا اللہ جتنے بے قصور قیدی نے سب دی رائے دا سبب پیدا فرما، یا اللہ سب دی رائے دا سبب پیدا فرما، التجاواں دعاواں رضا اپنی بارگاہ قدس دے اندر قبول کر کے تمام امت محمدیہ دی بخشش فرما، خدایا حقے بنی فاطمہ بھی بطول ایمان بنی فاطمہ اگر دا وطم رد کنی مر قبول منو مسلول آمانی و رسول وصل اللہ علیہ وسلم حبیبی محمد وعلیہ وسلم.